شاہ، او میری دھی کدے ہے؟ او چھورے، او کدے گم ہو گئی ہے؟ بھانڈے تاں نہیں پئے۔ ہن موٹر تے تے نہیں گئی، کدے گئی ہووے؟ آسیہ! سویر دا وی نہیں پتہ لگدا بھئی، نہ دسیا نہ پچھیا، پتہ نہیں کدے نکل گئی ہے۔ بوہا وی دے کے گئی ہے۔ او چاچا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک میرا پتر۔ خیر ہے؟ خیر ہے۔ چاچا، آسیہ نوں کی ڈھونڈیندا وا نا، او داؤد نال وگ گئی ہے۔ کی بکواس کردا پیا؟ او میں صحیح پیا آہندا، میں آپ اکھیں نال ویکھیا، داؤد نال چڑھی جاندی آ۔ تے توں اوہدا بیلی نوں؟ بھاویں میں اوہدا بیلی ہاں۔ دس کدے؟ او مینوں چاچا کی پتہ؟ دس، تینوں میں پیا آہندا، دس کی ہے؟ او مینوں کوئی نہیں اوہدا پتہ کدے گئے، میں بس ویکھیا۔ تینوں ہر گل دا پتہ ہے۔ صحیح صحیح دس چا، نہیں تاں میں تیرے برے پیش ہوساں۔ بھاویں میرا بیلی ہے، تاں ہی میں اتھوں آ کے لگیا، تیرے حال توں پائی کھڑا، میں کہیا دسے جاواں چاچے نے گل بات جیہڑی ہے۔ بہرحال داؤد نال وگ گئی، مینوں اس گل دا کوئی نہیں پتہ کدے گئے۔ اس گل وچ توں ہویا نا، تے اے ویکھ لیں، تیرا انجام بڑا برا ہوسی۔ بس ٹھیک ہو گیا۔ تے میں تیری نسل نوں وی نہیں چھڈنا، ٹھیک ہے؟ چل دفع ہو جا۔ اے کی کر گئی آسیہ؟ چاچا، کیوں ایڈا اچا بولیندا پیا؟ خیر تاں ہی، کی ہویا ای؟ اچا نہ بولاں تے کی کراں؟ ہویا کی اے؟ جیہڑا نہ ہونا او ہو گیا۔ مڑ وی چاچا؟ او چھوریا، آسیہ نکل گئی ہے۔ آسیہ نکل گئی ہے؟ اوئے، او داؤد رہیا بے غیرت جنڈیاں والا۔ چاچا، او لباں والا۔ چاچا، میری گل سنو۔ توں وی چون کیتا ہے بھئی جیہڑا عزت نال نوں دتا، اگلی ہن چن چاڑھ کے تیری پگ جیہڑی ہے سر توں لاہ کے تیرے پیراں چ رول گئی ہے۔ تے ایں جو اس نہ کرنا۔ بہرحال، کی کر سکدے آں اسی؟ میں تاں اوندے کارنامے اگے وی ویہندی آں چاچا۔ توبہ، توبہ، توبہ۔ اس دھی نالوں تاں ہک لیلی رکھ لویں ہا نا، او چنگی آ۔ اے ہن کیہڑا دستور ہے؟ میری دھی آ، میں نہیں دتی۔ او بے غیرت، اے کم کرنا۔ اے ابا کیوں اینا اچا اچا بولدا پیا؟ خیر؟ تیری بہن ادھل گئی ہے او لٹاں والے نال۔ کی مطلب ادھل گئی؟ پچھو سو پیو کول پچھ، میں تیری حال حال تے آئی ہاں۔ او کتا اوئے، کی آہندی پئی اے؟ او جیہڑا کتا ساکھ منگدا، او کتیائی کر گیا۔ بواٹڑ کتا۔ تے اوندی بس ہوندی کہ ہمدردی جاگی نا، تے میں تیرے کول پچھساں۔ تے جتھے مینوں لبھ گئی میں ٹک کے دریا سٹ چھوڑنی ہے۔ تے نالے چاچا، بہوں غلط کیتا اس سوں۔ تیرا بڑھاپا تاں ہن خراب ہے، اللہ معاف کرے۔ ساڈے ماں پیو وی سانوں جمیا، اسی وی عزت نال پرنی کے آئیاں۔ اوندا خراب ہووے نہ ہووے، توں طعنے مار مار کے خراب کر چا۔ طعنے کی مارنے نو؟ ہن تاں چاچا اپنے گھر دا ادھل ویڑا نہ رکھ لا۔ اوئے، او صحیح پئی آہندی ہے۔ او سانوں ٹرن جوگا چھڈ گئی ہے۔ او شریکاں سانوں کی آکھنا ہے؟ اسی کسے نوں منہ وکھاون جوگے رہے ہاں؟ او اس گل نال تے موت آ جاندی تے او چنگا۔ موت ہن سانوں نہیں، موت اونوں آمسی۔ تے میں اونوں جتھوں وی ہوئی زمین تھلے وی کڈھ کے لے آمساں تے ٹک کے تیرے سامنے دریا وچ سٹیساں۔ داؤد۔ تے نالے چاچا، توں وی اونوں پچھلے کوٹھے چوں لباں والے نوں واڑ کے باندا ہے، ہن بھگت۔ اوئے اگاں جا چھورے۔ تولیہ شولیہ چا دیندا ہے اس ٹائم، اس ٹائم تاں کوئی نہ یا غیرت ہوندی۔ کتے بے غیرتا، کتھاں تائیں نسیں تے کتھوں تائیں پیسیں؟ تینوں توں جتھے وی ہویا نا، تینوں میں لے ضرور آساں گیا۔ تیری نسل وی آکھسی، نہ رکھنا ہتھ ستے ہوئے شیر دی کن تے۔ واہ، کیا مہاراج تیری سوݨی ہے نا۔ کی اللہ دے بندیا، 2 منٹ اکھ لگی نہیں تے کیا مہراں والی سوݨی ہے۔ تیرے تاں ویسے دو ہی کم ہن، ہک سوݨ تے ہک موبائل، بس۔ اللہ دے بندیا، ایڈی سوہݨی دھپ لگدی پئی ہے نا، چس آ گئی ہے، یکدم دھپ تے ایں نا اکھیں نوں ٹھیک گئی۔ نہیں، ویسے مینوں ہک گل دسو، تیرے واسطے کوئی میں اہمیت رکھدی ہاں یا کوئی نہ؟ اہمیت رکھدی ہیں، کیوں نہ رکھدی؟ تے مینوں مہینہ ہو گیا بھوکدیاں، مینوں کپڑے لیا کے دے، لیا کے دتے ہی نہیں۔ اوہو۔ او یار، انج ہے بھئی، آہ تنخواہ جیہڑی ہے نا، اس تے میں اوندے اگلے دے آمساں گیا پیسے، تے اگلی تے میں تینوں لے کے دے چھڈساں گیا۔ اے تے مینوں ویسے اگے وی 2-3 مہینے ہو گئے نہیں۔ اے اپنا گھر ہے میرا، اپنا، میرے بھرا تے میرے بہن دا گھر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہور بھائی داؤد، کی حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ اے چھوہر کون ہے؟ بھابی ہے تیری۔ شادی کر لئی ہوئی ہے؟ جی بھائی، اج ہی کیتی ہے۔ اج کیویں کیتی ہے؟ بہن نوں نہ سدیا، مینوں نہ سدیا تے شادی کر لئی نے۔ او بھائی احمد شیر، ایہہ گل تھوڑی جیہی ہے ایویں بس۔ چل میں تینوں سمجھائینا، او نا اصل اس دے گھر دے نہ مندے پئے تے اساں نا کورٹ میرج کر لئی ہے۔ کی مطلب؟ تھوڑا جیہا سمجھا سمجھائیں۔ کورٹ میرج بھئی گھر دیاں دی اجازت توں بغیر اینوں رلا کے تے ایہہ مطلب سمجھ آئی کہ ادھال کے لئی ودا اینوں۔ بھائی، اساں شادی کیتی ہے، لو میرج اینوں سدے نے، ایہہ نہیں آہدے جیویں۔ آ بکواس نہ کر، اینوں لو میرج نہ آہدے، اینوں ساڈی پنجابی دے وچ تے اسی پنجابی جیہڑے اتھوں دے واسی آں نا جھنگ دے، اسی اس نوں ادھال پاؤن آہدے آں، جیہڑا توں کیتی منا ہے۔ چار جماعتاں پڑھ آیا تے لو میرج۔ تمیز ہی بھل گئی ہے تہانوں۔ ایہہ نا میری گل سن لا۔ ایہہ جیہڑے طریقے وی تسی بنا لیو نا انگلش دے وچ، لو میرج، ارینج میرج، فلان میرج، دھیان میرج، جیہڑی ایں مرضی توں بغیر جیہڑا ہے نا چھوہر گھروں نکلدی ہے تے چھوہر لے کے کڈھدا ہے نا، اینوں ساڈے علاقے دے وچ ادھل پونا آہدے نیں، ادھل پونا۔ بھائی، تسی او پرانی سوچ لئی ودے ہو، جیہڑا بالغ لڑکی لڑکا ہے، اونوں اپنے فیصلے خود کرن دے اختیار ہے۔ لاڑ یار توں۔ تے مڑ ادھال کے لئی وینا تے ہور ساڈے بوہے تے لے کے آ گیا۔ ساڈا کی یار، میرا وی ایہہ بوہا ہے۔ احمد شیر۔ کیہڑے حق نال؟ توں چپ کر۔ گل تاں سن میری۔ اچھا یار۔ کر۔ کی ہو گیا؟ میرا بھرا ہے، وسدے بوہے تے بندے آمدے رہندے نے تے لکھ لعنت ہے میری زندگی تے جیہڑا ہے وسدا بوہا ویکھ کے تے ایہہ میرے بوہے تے لے کے آ گیا۔ نہ وسدے بوہے تے نا توں آپ خود آ، اپنے دوست احباب 100 واری لے کے آ۔ کش نہ مکدی اے تے نہ اگے تینوں مطلب میں اپنی بیوی لے کے نہیں آ سکدا؟ او بیوی جیہڑی ماں پیو دی اجازت نال بنا کے لے آندی اے نا، اونوں 70 واری لے آ، پوئیوں ایتھے ساڈے کول بیٹھے رہو۔ ایہو جہی تے امید نہ رکھیں بھئی اسی اینوں ایہو جہی نوں ایتھے رکھیے۔ ایہو جہی نوں کی بھائی؟ نہ توں مینوں کی سمجھیا؟ اتھوں رن ادھال کے لے آمسیں۔ تے میں تینوں داد رسی، شاباش، توں بڑا چنگا کم کیتا۔ او بھائی، اوہدے ماں پیو نال رسائی کر لیساں، کوئی مسئلہ نہیں۔ او آہستہ آہستہ سارا کجھ ٹھیک ہو۔ چھورے، تینوں وی شرم کوئی نہیں آیا؟ ماں پیو دی عزت کھا کے ملا کے تے ڈپ ڈپ ایندے نال، چھتیاں والے دے نال کریندی آئی ہے۔ کوئی خاندان دی نونہہ لگدی، مینوں تاں لگدا کوئی۔ بھائی، اوہدے نال نہ گل کرو تسی، میرے نال کرو جیہڑی وی۔ اچھا، تکلیف ہوندی پئی۔ ہاں شیر، ہن آ گئے تاں ہن چپ کر۔ میں تیرے رکھ کے منہ تے مارنی ہے۔ انہاں دی وجہ توں او نہ ہووے، تیرا میرا پاسے بربادی ہو کھلوے۔ ایسا زیادہ دیر کوئی نہیں بھائی احمد شیر تیرا۔ میں تانوں 1 منٹ ہی کوئی نہیں رہن دینا۔ سمپل تے سادی گل ہے۔ اگلی گل کر۔ شرم تے حیا تے ہی نہیں آندا، ماں پیو دی عزت توں کھا کے ملا چھڈی ہے۔ توں لگا گیا، رن ادھال کے لئی آیا، ہن ایتھے لے کے آؤں ہے۔ او پچھلے مینوں کی آکھسن، کیہو جیہا دلہ اساں جوائی بنایا، کتا ملوک رناں کڈھ کے لے آندا تے اے اتھے انہاں نوں بہیندا ہے۔ ایڈا جو چنگا ہوویں ہا نا، تینوں اپنے گھر لئی جاویں ہا۔ کی بنیا؟ اتھے کیوں نہیں لے گیا؟ پتہ ہے ادوں دا سارے سین دا۔ دو ترے دینہہ راہن دے نے، مڑ 2، 3 منٹ وی کوئی نوں میں راہن دینا۔ سکا ٹلی والا جواب ہے۔ سمجھ آئی ہے؟ میری خاطر۔ تے ہن توں بولیوں انہاں دے حق چ، تے نال انہاں دے توں ہی جاسیں گا۔ نہیں، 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 تسی آپ کوئی نہ، کوئی نہیں، اسی چلے جانے۔ آ جا آسیہ، اسی وگ جانے۔ تے میری گل سن لا، اے بوہا تیری بہن دا ہے، ٹھیک ہے نا؟ 100 واری آؤ، 100 واری جاؤ، لیکن ایس حالت تے کدی وی زندگی دے وچ نہ اے امید رکھ کے آویں بے بہن تیری تیری سپورٹ کرسی اس معاملے یا میں تیری سپورٹ کرساں۔ تہاڈا آپس وچ بہناں بھراواں والا رشتہ سو ہوسی، لیکن کسے دی عزت ایں کڈھ کے لے کے آمسیں، میں تیرے نال او کار کریساں جیہڑی سانگریاں گوہ نال۔ بہن دا بوہا سمجھ کے تاں آیا نا، میں تاں تہانوں اپنا وڈا بھائی سمجھدا تے میں تہاڈا بوہا سمجھ کے آیا، لیکن اج پتہ لگ گیا۔ نہیں، نہیں، چنگی پگ بناؤ ہے بھئی، جنہاں دی اے دھی ہے، او ایتھے میرے بوہے تے چھڑ چھڑ کریندے آویں نا۔ ہاں بھئی، ساڈی رن نکلی ہے تے توں کڈھی ہے۔ ہلا ہن بس کر، وگ جاندے نو، توں ڈائریکٹ۔ کوئی نہیں، آپے تسی آپس وچ نہ لڑو، اسی چلے جانے آں۔ کوئی نہیں، احمد شیر، اسی جانے آں یار۔ داؤد۔ بھلا ہووے۔ دیر کردا پیا، دیر۔ جتنا جلدی جاسیں نا، اتنا فائدہ ہے۔ آ جا۔ داؤد۔ بھونک نہیں، میں تیرے منہ تے مارنی ہے۔ داؤد۔ کی ہو گئی؟ کی توں تاں ڈائریکٹ ہی ہو گیا۔ چلو آ گیا تے بال بوہے تے آ گیا تے ہن توں چگل رن آ، کل نوں پچھوں پولیس گھت دیسن، اغوا دا پرچہ تے ایتھے دیسن، چا میں ایتھے دے چھڈسن، کیا ذمہ دار بننا؟ توں ایڈا ڈرپوک کدوں دا ہو گیا؟ توں تاں پہلے میں نے ڈرپوک نہیں، میں سب توں پہلے وسیب ہے، بندے آکھسن، لے سالے رن کڈھی ہے، تے اے اونوں پچھوں ہلا شیری دیندا رہیا۔ او پتہ نہیں شودا ہن کی سوچیسی گیا بھئی چنگا میں بہن نال۔ شودا کوئی نہ سوچیسی، شودا جیہڑا مکالا کھٹی ودا ہے نا، ایہو جے بندے دا ساتھ دیونا تے ایویں سمجھو اس گناہ دے وچ شامل ہونا۔ تیرے نال تاں کھپنا ہی فضول ہے، کیونکہ تینوں میری تاں سمجھ آنی کوئی نہیں۔ ہاں، تینوں رت جیہڑا ہے نا، خون تیش مریندی پئی ہے نا۔ تیرے بھرا نے اتھے باہواں ہم تے موڑ تے میرے منہ، میں صحیح ہاں بندہ، چنگا بندہ ہاں۔ ہن میں کتا جیہڑا بھونک کھلوتا ہاں۔ ویندا پیا، چپ کر، ابا بنیا بیٹھا ہے۔ چگل رن ہووے تے نہ اگوں دا پتہ نہ پچھوں دا پتہ، بک بک لائی رکھدی ہے۔ داؤد، ہور کنا کو ٹرنا ہے؟ میں تے تھک گئی ہاں۔ اوئے ہور کوئی نہیں اتنا ٹرنا، پریشان نہ ہو۔ کیویں نہ پریشان ہوواں، جیہڑی بھین کولوں امید لے کے گیا ساں کہ میری بھین تے میرا بڑا خیال کردی، اج اوکھا ٹائم آیا تے اوہنے وی لت مارتی۔ نکلو اتھوں، کتھے جانا ای؟ نہیں، بھین دا قصور کوئی نہیں، اصل جیہڑا احمد شیر ہے نا، بہنوئی میرا، او نہ چاہندا۔ ٹھیک ہے، انہاں دا گھر آ، باقی میں کوئی سوانج لا لینا۔ میں اک دوست نوں آکھیا کہ نا، او میرے اکاؤنٹ وچ پیسے بھیجدا تے کسے شہر نکل جانے آں۔ داؤد، میری گل سن، میرے گھر دیاں نوں وی پتہ چل گیا ہونا ہے کہ میں گھروں نس گئی ہاں۔ تے اتھے بنیاں تے بہنا، باہر گھومنا، اگر انہاں نوں پتہ چل گیا نا، تے انہاں زندہ ہی مار دینا انہاں نوں۔ تے انجام دیکھ لئیں کی ہوندا ہے۔ گھر دا تے میرا وی ایہی حالات ہونا ہے۔ اس کی کرے، اللہ خیر کریندا، کوئی سبب بہتر بن جاندا۔ توں پریشان نہ ہو، تینوں میں تے یقین ہے نا؟ یقین ہے تے نکلی آں نا، ہن اگوں کوئی منزل نہیں نظر آ رہی۔ پریشان نہ ہوواں تے کی کراں؟ منزل کوئی اللہ وکھیسی، کوئی مسئلہ نہیں۔ بس چل توں چل، بیگ میں چا لینا، مینوں پتہ ہے توں تھک گئی ہے۔ ہن جانا کدھر ہے؟ آ تے سہی نا، ایڈے اک ہور دوست ہے، اس دے گھر جانے آں، ہو سکدا ہے او مطلب پناہ دے۔ آ جا۔ بھین نے پناہ نہیں دتی تے دوست نے کتھوں دے دینی ہے؟ دوست بڑے چنگے ہوندے نیں۔ شودا میرا بھرا، چنگا میرے بوہے تے آیا ای تے بھنویے دے، وی دو دینہہ چلو اتھے میں رہ لیساں پر۔ کی ہویا؟ اللہ معاف کرے، ساڈے چولہے تے اگ کوئی نہیں بلدی پئی۔ کوئی فوتگی ہو گئی؟ کسے ویلے کوئی ول وی بول لیا کر۔ ہاں، او ول ہی آکھے بول لیا کر۔ توں مینوں اے دس، ادوں چولہے نہیں جیہڑا ہے نا چلدے، جیہڑے دینہہ واڑ گواڑ یا کوئی اپنی فوتگی ہو گئی ہووے۔ تے مینوں تے ایویں ہی لگدا پیا جی ہن تائیں کجھ وی نہیں کیتا، نہ ناشتہ بنایا نے، نہ کوئی چاہ چو بنائی نے، کہ میں کم شم تے کوئی نہ جانا۔ تے جاؤ، میں تہانوں کم توں روکیا ہویا ہے؟ تے مینوں دکھ صرف اکے گل دا ہے کہ میرا بھرا شودا پتہ نہیں کی سوچ کے تے کتنی امید لے کے ساڈے بوہے تے آیا تے توں اونوں ایتھے دو دینہہ وی نہیں رہن دتا۔ اچھا، ہن او بھرا دا دکھ ہالی تائیں تیرے چوں نہیں جاندا پیا؟ نہیں جاندا پیا، بھرا جو ہے، بھین جو کوئی اصول تے گل کرے آ نا، تے اصول تے دکھ بناوے آ، تے مڑ میں مناں۔ ہاں، ساڈے ہی تے اصول ہن کوئی نہ، بس تیرے ہی اصول۔ اے کیڑا اصول ہے ثنا؟ کوئی عقل نوں ہتھ مار۔ توں اوندی بھین ہے وڈی، توں اونوں نہیں سمجھاونا تے ہور کیا سمجھاونا؟ توں الٹا اوندی داد رسی کرسیں۔ کل نوں تے مڑ ایندا مطلب ہے، جیندا کوئی ہتھ پیا او کسے دی کڈھ کے لے کے آ جاسی تے کوئی فکر ہی کوئی نہیں، کوئی فاقہ ہی کوئی نہیں۔ او توں وڈی بھین ہے، اوندے منہ تے مارنی آہی، بالا توں اے کی تماشا کیتا ہے؟ سانوں چا دسیا، اسی نال ہو کے جا کے رشتہ منگ لویا انہاں دے کولوں۔ احمد شیر، توں اپنی جگہ تے صحیح ہے تے میں اپنی جگہ تے صحیح ہاں۔ ایڈی مجبور بھین نہ بن جیڈی توں بنی بیٹھی ہے، سمجھ آئی ہے نا؟ ایہو جہے کردار نبھاون والے بھراواں توں اللہ پناہ دیوے۔ کل نوں بھگتدیاں بھیناں نوں، مینوں پتہ ہے۔ میں پرنی ہوئی ہاں۔ توں پرنی ہوئی ہے نا؟ ہاں۔ میں تینوں دسینا۔ آندی ٹرکتے چ اک بیلی میرا ہا سلام دعا والا۔ او ایویں طرح کڈھ کے لے کے گیا۔ مڑ اگلے رولا گھت دتا، رولا گھتن دے وچ او اپنی سکی بھین جا کے او پراں چودھریاں دے ڈیرے تے اتھے جا کے دتی اس انہاں نوں وٹے چ، تاں رولا مکا۔ ایں طرح اے دسو، بھرا اپنی بھیناں نوں مشکل وچ پیندے ہن، جویں او آ کے اتھے لے کے آ گیا۔ اونوں کم از کم بھین دے بوہے تے نہ لے کے آونا چاہیدا، بھئی کل نوں پچھلے جیڑا ہے کوئی رولا گھتن تے او نہ ہووے بھئی میری بھین نہ وی پھس جاوے۔ ہلا ہن اے دسو، انجے جو کھپدا بیٹھا، میں تینوں کجھ آکھیا وی ہے؟ آٹا گدھا پیا، ہن دکھ تاں مڑ سنا لئی آندے ہو بھرا دا۔ تے مڑ معلوم ہوندا ہن ساری زندگی او دکھ ہی رہنا ہے تینوں۔ مڑ دکھ تاں ہوندا ہی ہے، او کیڑا مڑ اگاں جا آٹا چا لیا تے تیرا بھرا ہووے تے مڑ تیرے کول پچھاں۔ میرا بھرا کڈھ کے لے آندا نا۔ اور بھائی، میرا بھرا، اتھ چل اندر چل، تینوں اندر باواں۔ میرا بھرا کڈھ کے لے آندا نا، اوندی کھوپڑی اچ ایتھے فیر ماراں تے چا کے پراں رکھ چھڈاں۔ بس اے گلاں کرنیاں سوکھیاں ہوندیاں نو، کھوپڑی۔ تساں رناں نوں کی تمیز، بے بعد بھگتنا اساں مرداں ہوندا ہے۔ کوئی وی رولا، کوئی مرنا پے جاوے، نکیاں دیاں غلطیاں نوں مڑ وڈے ہی آ کے سدھار دین تے ٹھیک کر دین۔ سانوں کیہڑی لوڑ ہے، ویلا راہ جاندا، اے پرایا رولا اپنے گل گھت لویے۔ کوئی ضرورت نہیں، بے شک بھرا ہے تے بھرا اپنی جگہ تے۔ کی کراں میں؟ چاچا، توں کی کرنا ہے؟ کرن دے قابل تیری دھی تینوں چھڈیا ہے۔ ہن تاں توں سر نوا کے بہہ ہی سکدا ہے، کیونکہ لوکاں دے سامنے وی تیریاں اکھاں او جھکا گئی۔ تے ہن توں ٹرن دے قابل دا کوئی نوں رہ گیا۔ صحیح تے پچھیں نا، جدوں دا اے واقعہ ہویا، میں گھروں باہر ہی کوئی نوں نکلیا۔ چاچا، باہر نکل کے طعنے سننے نیں، مہنے سننے نیں ملک دے۔ اے تاں ملک پٹیوا اے۔ میں نا اس کنجر ملک کی کروں اے، میں نا اے گل سارے تھی نوں پتہ لگ گیا، میں گھروں باہر کوئی نہیں گیا، پتہ کیویں لگ گیا؟ میں تے اس گل توں وی حیران ہاں ہن میں۔ چاچا، توں مینوں اے دس، اے توں مینوں دس او بھئی تھیں آلے کوئی پاگل ہن، تھیں آلے انھے ہن، بے وقوف ہن تھیں آلے؟ نالے تیری دھی تے اس چھوہر دا تاں سارے تھیں نوں پتہ، کیونکہ بنیاں تے بہندے ہن، عاشقی معشوقی کردے ہن سرعام۔ تے توں جیڑھا ہے، جتنا وی اندر وڑ وڑ کے بہویں نا، جیڑھی عزت تیری خراب ہونی آ نا، او ہو گئی اے۔ چھورے۔ تے انہاں لوگاں دیاں ہن گلاں تینوں سننیاں پونیاں، برداشت کرنیاں پونیاں نیں۔ ہن تاں لوک پتہ ہے تینوں باہر نکلو تاں کی آکھنا ہے؟ ادل دا پیو ہی نے، ادل دا پیو ہی نے۔ چھورے، بھوئیں ویل نہیں پئی دیندی، نہیں تاں میں ہیٹھاں لہہ جاواں، پر کراں تے کراں کی ہن؟ توں مینوں دس میں کی کراں؟ چاچا، اجے وی آپ نوں ہی ختم کر سکنا میں۔ چاچا، اجے توں بہوں کجھ کر سکدا ہے، تینوں پتہ ہی نہیں۔ کیویں؟ تینوں میں گل دسنی ہے تے توں، میں آہنی ہاں، اخیر او دامنی ہے۔ چھورے، پتہ کی گل ہے؟ میں تیری عزت قدر کردا، ٹھیک ہے، توں ساڈے نصیباں چ نہیں۔ او نہ ہووے نا، میں تینوں پتر کرن لیا نا تے توں میری کڑکاں کڈھیں۔ پہلی گل تاں اے ہے چاچا، تیرے پتر دی مینوں مڑو ایڈی ٹینشن ہی کائنی کہ توں مینوں اپنے پتر واسطے نہ لیا۔ اے تاں ہوندیاں ساریاں گیماں قسمت تے۔ نصیباں تے۔ ٹھیک ہے نا؟ جتھے میرے نصیب ہونے نا، اتھے میں پرنی کے وگ جاونا ہے۔ تے الحمدللہ، ایہو جہا اج تائیں نہ کم کیتا تے نہ کوئی کرنا ہے، تے نہ پیو دی قبر پناونی ہے۔ پچھے انسان نوں نا خود تھوڑا جہا سوچنا چاہیدا ہے۔ کی سمجھ نہیں آئی۔ توں نا کی سوچاں ہن میں؟ وہ جیڑھا ہونا وہ تو ہو گیا۔ ڈلیاں بیراں دا کجھ نہیں گیا چاچا۔ میں تاں تینوں ایہو مشورہ دیساں بھئی دھی نال صلح کر لے۔ تے پر کیوں تے کیویں کراں میں؟ میرا ضمیر۔ منٹ مار کے صلح کر لے چاچا، مینوں تاں اے پتہ ہے، کیونکہ او تیری دھی ہے۔ چھورے، گل بڑی پتے دی کیتی، میں تاں آکھیا چھورا تے چھوری والا کول ہونا سو، پر توں گل بڑی کر گئی ہے۔ گل توں ٹھیک کیتی، کجھ نہ کوئی کرنا۔ میں کرنا انہاں نوں فون۔ تیرے کول ہولی بالے the number ہوونا ہے۔ اگے تاں بند پیا جاندا سو، ہن پتہ نہیں۔ چلو چاچا، میں تاں تینوں دیونا مشورہ۔ میں تاں دے کے آ جاندی پئی ہاں۔ ہن توں جان تے تیرے کھیڑے جانے۔ میں تاں تینوں چنگا مشورہ دتا ہے، بھئی پریشانی چوں تینوں کڈھیا۔ چلو بھلا ہووی تے اگاں اللہ دا ناں ہی ہے، ہور ساڈے ککھ نہ اڈے۔ چاچا، میں تاں تیرے ککھ اڈا کے ہی نہیں، تیرے ککھ تاں تیری دھی اڈا کے گئی ہے۔ او تاں اڈا کے گئی ہے، جدوں چلھے ساہ پئی ہووی نا تاں پھوک ماری، او ساری ساہ اڈ کے اپنے سر سر اچ پوندی ہے۔ اللہ تیرا بھلا کرے۔ تے اس گل تے دھیان لازمی دیویں۔ گل تے ڈاڈھی کر گئی، پر اس آکھیا مارو مار اپنا تے مرے دا کی بھلا طریقہ کار۔ ہاں، ایہدا حل تاں ہن نکلیا نکلیا۔ اوئے اللہ جی۔ اوئے ہوئے، داؤد، میں تھک گئی، کنا کو ٹرنا ہے؟ پتہ نہیں، ایہہ تاں تقدیر نوں پتہ ہے کتنا۔ کوئی جگہ نظر آ وی رہی ہے جتھے آپاں جانا ہے؟ تیرے ابو دی کال ہے اوئے۔ ابو دی کال؟ ہیلو۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام میرے پت، کی حال ہے؟ جی ٹھیک، تسی سناؤ؟ نہ گھبرا تے نہ ٹینشن لاؤ، پریشان نہ ہو۔ میں پریمی بولدا پیا۔ جی چاچو، میرے کول نمبر آ۔ خیریت چ ہو نا؟ مسئلہ تاں کوئی نہیں؟ کیوں، تسی کیوں پچھدے پئے ہو جی؟ میری دھی وی ٹھیک ہے؟ ہاں جی، ایہہ گل کر لو۔ ہیلو۔ آسیہ، کی حال ہے؟ ابو، میں ٹھیک ہاں۔ میرا پتر ٹھیک ہے؟ ہاں جی، میں ٹھیک ہاں۔ تسی سناؤ۔ پریشان نہ ہو، گھابر نہیں۔ جیہڑا ہونا ہو گیا، ہوئی ہوئی نوں اٹھ گھوڑے وی نہیں اپڑدے۔ ابو جی، ایندا مطلب تسی میرے تے ناراض نہیں ہو؟ میرا پت، توں ایہہ نہ قدم اٹھانا، جے توں اگر اٹھایا ہے نا، تے اپنیاں بنیاں اپنے گل نال ہوندیاں نیں۔ تے میں مطلب سمجھی نہیں ابو جی تہاڈا۔ ایہہ تینوں پتہ کہ جدوں دی توں اتھوں گھروں گئی، میں روٹی وی نہیں کھا سکیا۔ جی، مینوں پتہ ہے۔ ویہڑا کھاون ہوندا ہے۔ تے میری دھی، آ جا، توں کدی؟ ابو جی، میں آ جانی ہاں۔ کچھ کہو گے تے نہیں مینوں یا داؤد نوں؟ نہ میرا پت، مرے تیرا پیو، تینوں میں کیوں، اللہ نہ کرے۔ اللہ تیری زندگی کرے، تینوں کجھ وی نہ ہووے۔ ابو، میں آ رہی ہاں، میں اور داؤد اسی دونوں آ رہے ہاں۔ پتہ ای تیرا بھرا راتی کی پیا آہندا؟ ہاں جی۔ بالی توں بغیر جیہڑا نا روٹی حرام ہوئی ہوئی ہے۔ ابو جی، میں تے کچھ ہور سمجھی سی کہ شاید مینوں یا داؤد نوں تسی مار دو گے۔ کیوں مارنا اساں؟ اگے نہیں انساناں کول غلطیاں ہوندیاں رہندیاں۔ توں نہ اس گل توں کوئی پریشان نہ ہو، تینوں کوئی کجھ نہیں آہندا۔ توں میری دھی نہیں؟ ہاں جی۔ ایہہ مینوں افسوس ہے بھئی توں کم از کم مینوں دسنا تاں نا بھئی میں نہیں رہ سکدی داؤد توں بغیر۔ چلو، جیہڑا ہویا بس ٹھیک ہو گیا، ہن میں تینوں کی آکھنا ہے۔ تے ہن توں جلدی آ جا، کئیاں نوں پتہ لگا ہے تے کئیاں نوں کوئی نہیں پتہ لگا۔ ابو جی، میں ہنے آ رہی ہاں، اسی دونوں بلکہ اسی آ رہے ہاں، میں آ رہی ہاں۔ تے گل سنو۔ ہاں جی۔ داؤد میرا پتر ہے، غلطی تہاڈے کول دوواں کول ہو گئی ہے۔ ہاں جی۔ لیکن میں تہانوں معاف کیتا، تسی آ جاؤ۔ میں ابو آئی۔ میں او کملی دھی، توں آ جا، آ جا۔ اچھا۔ داؤد۔ جاؤں، مینوں چھوڑ کے جاؤں؟ مینوں پہلے ہی پتہ سی میرے ابو نے من جانا، کیونکہ میرے نال جنا کو میرا بھائی تے میرے ابو پیار کردے نیں نا، اوہناں نے مینوں کدی وی نہیں سی انج کہنا۔ کی مطلب من جانا کی؟ ہاں، آپاں گھر جا رہے دونوں۔ کتے تیرے گھر؟ ہاں۔ توں پاگل ہے؟ اوئے، او تیرے ابو دا تینوں نہیں صرف پتہ، سارے جہان نوں پتہ کیہو جیہا بندہ، سانوں مار گھتنا۔ ابو میرا زمانے توں گندا ہے، جو وی ہے، پر میرا ابو میرے حق چ بہتر ہے۔ منیا میں غلطی کیتی ہے، نسن والی مینوں نہیں غلطی کرنی چاہیدی سی۔ اچھا، ہن غلطی ہو گئی، اس ٹائم کی آکھیا توں؟ داؤد، میرے کہن دا مطلب نہیں ہے کہ اوہناں دی پگ رولی میں تھینے وچ۔ تے ابو نے پتہ کی کہیا، ہلے کسے نوں پتہ چلیا، کسے نوں نہیں پتہ چلیا۔ تے گھر آ جا۔ میں تینوں آسیہ، میں تینوں دساں، ایہہ فیصلہ ٹھیک نہیں، میں تے آہنا نہ جاویے۔ بندہ جیہڑا ہے نا، او بندے دی جان یا غیرت پچھے لیندا یا زمین پچھے لیندا، اپنی پراپرٹی پچھے۔ تے نہ جاویے، کسے دی غیرت نوں حلال کرنا نہیں چاہیدا۔ میں کوئی اوہناں دے نال اچھا نہیں کیتا، ہن میں اوہناں دے بوہے تے چلا جاواں۔ داؤد، میں کہہ رہی ہاں نا کہ میرے ابو جی اس طرح دے نہیں ہے۔ باہر وی تاں آپاں ذلیل ہو رہے نا۔ میرے ابو نے کنی واری مینوں کہیا کہ میں جو ہو گیا غلطی میں تینوں معاف کیتی، تے ماں پیو ہی غلطی معاف کردے نیں، کوئی ہور تے نہیں کردا نا۔ کچھ وی نہیں کہندے، اس طرح دا کچھ وی نہ سوچ۔ چلیے، میری خاطر، میرے دفعہ، میرے تے یقین کر لے، ابو کچھ نہیں کہندے۔ تیرے تے یقین ہے، چل۔ ہور کراں وی کس تے یقین؟ چل۔ آ جا۔ تیرے نال۔ چھوہر جذباتی جیہا ہے۔ ہے کنجر اندر ستا پیا نہ ہووے۔ وی دروازے ول وڑے تے ایدوں کہاڑی چا کھڑا ہووے۔ اللہ خیر کریسی، پر میں سمجھا لیساں۔ ہن کسے ونڈ اچ نہ پینا۔ آ جاؤ، آ جاؤ۔ ابو کچھ وی نہیں کہندے، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ، بسم اللہ، جتھے پیر اتھے۔ آ جا اوئے۔ السلام علیکم۔ کی حال ہے؟ ابو جی، مینوں معاف کر دو، میں بہت غلطی کیتی، میں تہاڈے پیر پھڑدی۔ میرے، ایہہ کیہڑی غلطی؟ مینوں تہاڈے نال گل کر لینی چاہیدی سی۔ او دمی دا بلیا، شامی گھر آ جاوے، تینوں بلیا نہیں آہندے، اوہنوں تاں بل آہندے۔ میں تہانوں کہیا سی نا کہ ابو میرے اس طرح دے نہیں ہے۔ ہاں جی چاچو جی، مینوں وی غلطی دی معافی دے دیو، میں مندا، لیکن اسی غلط نہ سے، اسی اک دوسرے نوں پیار کردے سے، اس کر کے سانوں ایہہ قدم اٹھاونا پیا۔ غلطی ہو گئی، معاف کر دیو، بچے ہاں تہاڈے۔ کوئی نہیں، کوئی نہیں، غلطی معاف کیتی، ہن ٹھیک ہے، بہہ جا۔ ہور سناؤ، کوئی مسئلہ، کوئی خطرہ؟ نہیں ابو جی، تہاڈے ہوندے سانوں خطرہ ہو سکدا ہے؟ تے مڑ توں کم از کم فون تے کرنا نا۔ ابو جی، میں کیہڑے منہ نال تہانوں فون کردی؟ میں کوئی چنگا کم کیتا ہے؟ میرے پت۔ اچھا، بابا پتہ۔ ایہہ اتھے کی لینا ہے؟ اوئے، ہیلو، اوئے، گل تے سن، ابو، میری گل تے سن، بکواس نہ کر۔ اک بے غیرتا۔ ایتھے کتھوں پچھ کے آئی؟ نہیں، غلطی دا اظہار کیتا سو، تے اس وی معافی منگی۔ معافی منگدا تہاڈے کولوں، غلطی ہو گئی۔ مینوں معاف کر دیو، میں غلطی کیتی۔ بسم اللہ، بسم اللہ، جتھے پیر اوتھے ہی خیر۔ ہاں، آ گیا۔ لالاں دا جوڑا، اک انی تے دوآ کوڑھا۔ کوڑھا۔ نہیں، نہیں، کون دوویں سوہنے نیں۔ کوئی نہیں ایڈا مسئلہ۔ ایہہ ویسے لین کی ایتھے نا ابا؟ چاچا، جیہڑا ہے، میں تینوں آکھیا نا۔ ہاں تے ایہہ سارا کجھ میں چاچے نوں آکھیا وے، میری بہن نوں واپس سد لو۔ سمجھ آئی؟ اچھا، نساون وی توں آ۔ جیہڑا ہے نا، ٹھیک ہے، جو تہاڈے کول غلطی ہونی آ، اوہ تاں ہو گئی۔ ہاں۔ نالے دوسری گل، تسی بچے ہو تے بچیاں نوں ہمیشہ ماں پیو معاف کر دیندے۔ مینوں نا تہاڈے تے بہت یقین سی، نالے بچپن دی میری سہیلی ہے، تے سپورٹ نہیں کرنی، کنے کرنی؟ باقی سوری، میں تے تیرے بھرا دی منگ وی آموں، لیکن بس نصیب جیہڑے ہن۔ کوئی نہیں، ہن میں آ گئی ہاں نا اپنے گھر واپس، ہن تیری شادی میں کراں۔ نہیں، میری شادی الحمدللہ ہو گئی ہے، جتھے میرے نصیب آن میں چلی گئی ہاں۔ اچھا۔ جتنی دیر باہر رہی ہے نا، بیچاری چکر ہی لیندی رہی، چکر ہی لیندی رہی ہے۔ تے ہن ایتھے چکر تے آصف، پورے ہو گئے۔ توں وی نا پریشان نہ ہو، معاف کر دے پراں۔ اوہی وڈے دل دا مالک ہوندا ہے جیہڑا معاف کر دو، میں تہاڈی چھوٹی بھین آں نا۔ ٹھیک ہے، جیویں ابے ہور آکھ دتا، مینوں کوئی مسئلہ نہیں۔ دیکھیا میں کہیا سی نا، میرا لالا وی بہت اچھا ہے تے ابو۔ بہن تے بھنویے واسطے گوشت شوشت لے آ تے۔ ہاں، روٹی۔ نہیں۔ روٹی اج میں بنائی سا چاچا۔ نہیں، مینوں بھکھ لگی۔ میں جندرے جندرے نا مار کے آئی ہاں۔ نہیں، روٹی۔ اچھا، ٹھیک ہے، تسی بہو، میں کچھ لئی آواں۔ ہاں۔ آصف، گوشت یار، لئی آ، گوشت ہو۔ شرم تاں تینوں کوئی نہیں آوندا، خیر نال ہو۔ تے باقی ایہہ ہے کہ انہاں دا جوائی تے میرا وی بھرا ہی ہے توں، کیونکہ چاچا میرا پیواں دی جا تے ہے۔ تے باقی ایہہ ہے کہ چاچا، تسی چلو اندر بہو، سکون مارو۔ ہاں، کوئی نہیں۔ جس ٹائم میں روٹی تیار کر رہی ہوں نا، تہانوں سد لیساں میں۔ ہاں، ہن چلو اندر ہسیاں کھیڈیاں جا۔ اللہ پاک تیرے نصیب اچھے رکھے تے تیرے وی لباں والیا۔ صحیح مشورہ۔ چاچا، میں تاں ایتھوں تیکر تیرا ساتھ دے لیاندا ہے۔ ہن تیریاں گیماں توں جان۔ تے روٹی جیہڑی ہے، او میں مڑ ایتھے پکاواں کہ اوتھے پکاواں؟ روٹی کجھ میں کھوا چھڑیساں تے کجھ نال بنھ دیساں۔ اچھا، ٹھیک ہے چاچا۔ چلو، جس ٹائم آصف آوے نا، مینوں مڑ سد لویں۔ چنگا، اللہ حافظ۔ بڑی تیز ہے، پر مینوں وی زمانہ جاندا ہے، انہاں نال میں کی کرنا۔ اللہ معاف کرے چاچے دی، شکر۔ کھلو نا، آئی جاواں۔ دھپ اے اگوں سامنے۔ تسی کیویں اکھیں ماردے پئے؟ کی گل ہے وچلی؟ اچھا، تے توں میرے ہی تانگھ تے کھلوتا ہے؟ میں گل سنن واسطے کھلوتا، نہیں تے میں تے نالے اتھے اک منٹ وی نہیں بہن، میں ٹک کے اتھے دریا چ وگاونی۔ تے کیوں میرے کولوں گل سننی ہے؟ تے کیہڑی وجہ توں سننی ہے جناب؟ ابا وی اکھیں ماردا پیا تے توں وی، کی گل کی آئی؟ او ٹائم بھل گیا تینوں شاید، جیہڑے ٹائم which میں تیرے مگر آموں تے توں میری گل ہی نہ سنی۔ اج میں ہی تہاڈے اوکھے ٹائم تے تہاڈے کم آئی ہاں۔ اچھا، گل کی، مینوں گل دس۔ میں ہی تیرے ابے نوں مشورہ دتا۔ کی مشورہ ہے؟ بھئی انہاں نوں بلا کے واپس سدو۔ گھر؟ ہاں۔ ساڈی عزت آ چنگی اچھالن اتھے گھر آ کے۔ آکھ ہن گھر باہر ہی نے۔ بہاونا نہیں تسی۔ جیہڑی گیم تیرے ابے نوں میں سمجھائی ہے نا، او تیرا ابا بہت بہتر جاندا ہے، آصف۔ تے توں حالے انہاں کماں وچ بچہ ہے۔ تے بالاں والا ذہن جیہڑا ہے نا، اے ہن رکھنا چھڈ دے۔ سمجھ آئی؟ میں ہن جاندی ہاں۔ تے جا۔ چلو، میں کوئی نہیں لوڑ گوشت دی۔ اندر جا، تیرا پیو پکائی بیٹھا گوشت۔ نہ بھئی، اے جانے تے نہ رب جانے، مینوں نہیں پتہ۔ چاچا۔ چاچا۔ ایہی تیرا انجام آ۔ ہائے واہ ابا واہ۔ تینوں ٹھیک ہے۔ کتے بے غیرتا، اتنا توں بے غیرت نکلیا۔ تیرا ایہی دا۔ ہمت کیویں رہی ہتھ لاون دی؟ ابا آ جا۔